بہت ہی خوبصورت کلام ماشاءاللہ. زہرا سین دا دین تے مان تران آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا زہرا سین دا دین تے مان تران آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا زہرا سین دا دین تے مان تران آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا او جیدی اصل نوری نوری جیدی نسل نوری نوری جیدی نسل نوری نوری او انسان آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا زہرا سین دا دین تے مان تران آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا اور جو آقا دے آسافر جو آقا دے آسافر سورب دی ستھر سافر سورب دی ستھر سافر پڑھ قرآن آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا زہرا سین دا دین تے مان تران آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان او عرش پریدار آئی او کل خلقت دا ماہی او کل خلقت دا ماہی رب منوان آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا زہرا سین دا دین تے مان تران آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا او نیویت اچھیاں دا او مانیت سچیاں دا او مانیت سچیاں دا فرق مٹان آیا حیدر دا سلطان آیا حیدر دا سلطان آیا زہرا سین دا دین تے مان تران آیا حیدر دا سلطان آیا